کرتی ہے کہ ختم الانبیاء تم ہو۔ یہ تھے قاری محمد شبیر صاحب، جو کہ پہلے رب تعالیٰ کی مدح اور پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ عقیدت میں گلہائے عقیدت پیش کر رہے تھے۔ آپ کے سامنے اس وقت جامعہ سلفیہ کے ناظم تبلیغ حضرت علامہ مولانا صغیر نواز طاہر صاحب دامت برکاتہ عالیہ مدد اللہ العالی تشریف فرما ہے، اور ان کے ساتھ مداح رسول حافظ شاہ نواز شاہد نواز محمدی حافظہ اللہ تعالی وہ تشریف فرما ہے۔ ان علماء کے بیانات ہوں گے، اور آپ کے لیے خوشی کی بات یہ ہے کہ واضح شیریں بیان واضح خوش الحان قاری محمد احمد حسن ساجد صاحب وہ تشریف لا چکے ہیں۔ تھوڑی دیر کے بعد ان کا بیان شروع ہو جائے گا۔ اب میں دعوت سخن دیتا ہوں فضیلت الشیخ صاحب الفضیلہ والمعالی حضرت علامہ صغیر نواز طاہر صاحب ناظم تبلیغ دعوت تبلیغ جامعہ سلفیہ فیصل آباد، جو کہ فیصل آباد کے قرب و جوار اور اطرافوں کے اکناف میں دین کی دعوت کا کام بڑے بے لوث طریقے سے سر انجام دے رہے ہیں، اور بڑے احسن طریقے سے سر انجام دے رہے ہیں۔ اللہ رب العزت مولانا کی دینی خدمات کو قبول و منظور فرمائے، اور ان کی بلندی اور ان کی کامیابی کے لیے اللہ رب العزت ان کو قبول و منظور فرما کر ان کو مزید ترقیاں نصیب فرما دے۔ آپ سے محو گفتگو ہوتے ہیں مولانا صغیر نواز طاہر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ۔ مختصر ٹائم میں لمبی چوڑی تمہید نہیں بننی، یکدم انشاءاللہ دو چار باتاں بیان کر کے بات نو ختم کر دینا ہے۔ تے ساؤنڈ والے نو چاہیے جڑی پہلا آواز نعت وچ سی نا اُداں دی کر دے۔ دعا فرماؤ اللہ پروگرام دا انعقاد کرنے والے قاری ارسلان بشیر صاحب، انہاں دے دیگر رفقا شیخ محمد رشید صاحب، اللہ سب نو برکتاں نال نواز دے، اور جتنے بھی تسی آئے بیٹھے ہو اللہ سب دے کراں چ برکتاں دا نزول فرمائے۔ انسان کوئی عمل چھوٹا کردہ ہے وڈا کردہ ہے، ایک وقت انج دا آ جائے گا انسان اس نیکی دی جزا نو اپنیاں اکھاں دے نال ویکھ لوے گا۔ نبی پاک علیہ السلام دے کولوں اس موقع تے کئی ایسے فرمودات نے، چند باتاں چھوٹے عمل نے وڈے عمل نے، انہاں نو کر گزریا کرو۔ اے نہیں کہ عمل چھوٹا ہے وڈا ہے کوئی مسئلہ نہیں، بعض دفعہ چھوٹے عمل پہاڑ بن جاندے ہیں، اور بڑے بڑے عمال انسان دے ضائع کر دیتے جاندے نے، بیکار کر دیتے جاندے نے، بندے دے منہ تے مار دیتے جاندے نے۔ نبی پاک علیہ السلام نو جبریل امین کہہ رہے نے وَعْمَلْ مَا شِئْتَ فَإِنَّكَ مَجْزِيٌّ بِهِ۔ سونے پیغمبر جی عمل کرو، اس عمل دی اللہ توانو قیامت دے دن جزا عطا فرما دیں گے۔ سونے پیغمبر دا پیارا جیا فرمان ساڑھے واسطے آئیڈیل بن گیا، ساڑھے واسطے نمونہ بن گیا۔ ان جو عمل کرنے لکھن والے لکھ دے جا رہے ہیں کہ رامن کاتبین یعلمون ما تفعلون۔ اے
किरामन कातिबीन लिख रहे ने बंदे दियां हरकतां नोट हो रही ने बंदे जो भी ज़बान तो बोल बोलना तेरा ओ बोल नोट किया जा रहा है। अगर तू दुनिया दे अंदर किसे नु गलत अंदाज नाल बुलाना ओदियां गीबतां करना ओदियां चुगलियां करना लिखन वाले फरिश्ते तेरी एक एक हरकत नोट कर रहे मा यल्फिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रकीबुन अतीद। जो बंदा बोल बोलदा लिखिया जा रहा है बंदे दियां बुराइयां लिखियां जा रही हैं बंदे दियां गीबतां कीतियां लिखियां जा रही हैं बंदे दे झूठ बोले लिखे जा रहे हैं बंदे दियां नाफरमानियां दे अमाल लिखे जा रहे ने बंदे दा बेनमाजी होना अल्लाह दा बागी होना और दुनिया दे अंदर कत्लो गारत दे बाजार लोकां नू कत्ल कर देना ये बंदे दा सब कुछ नोट किया जा रहा है। अल्लाह पाक दे कुरान ने फरमाया फा अम्मा मन सकुलत मवाज़िनुहु फहुवा फी शतिर राज़िया व अम्मा मन खफ़्फ़त मवाज़िनुहु फउम्मुहु हाविया व मा अदराका माहिया नारुन हामिया। इंसान दा क़यामत वाले दिन पलड़ा जेड़ा नेकियां वाला अगर पारी होएगा कामयाबियां बंदे दा नसीब बन जाणगियां ए तराजू वाला पलड़ा भारी होएगा सज्जा पासा भारी हो गया कामयाबियां बंदे दा नसीब बन जाणगियां। अगर ए पलड़ा नेकियां वाला होला होवेगा ए दे खाते दे अंदर बुराइयां होणगियां नाफरमानियां होणगियां गीबतां होणगियां चुगलियां होणगियां ताने मेने लोकां नू दिते होंगे रिश्वत खा के अपना वक्त कढ़िया होवेगा ये सब कुछ बंदे दा नोट किया जा रहा है। ये अमाल बंदिया सोच समझ के करया कर अगर बुराइयां वाला पलड़ा हो लाए तेरे वास्ते अल्लाह दुल जलाल ने अग नो बरकदी हुई अग नो तैयार फरमाया उदो तेरा खाता तेरे सामने आ जाएगा उदो परेशानी तेरा मुकद्दर बन जाएगी। अल्लाह पाक दे कुरान ने फरमाया ववुज़िअल किताबु फतरल मुजरिमीना मुशफ़िकीना मिम्मा फ़ीह व यक़ूलूना या वैलतना मा लिहाज़ल किताब अक़वा मा लिहाज़ल किताब ला युगादिरु सगीरतन वला कबीरतन इल्ला अहसाहा व वजदू मा अमिलू हाज़िरा वला यज़लिमु रब्बुका अहदा। देखो ना किताब रख दी जाएगी बंदा अपनी गर्दन झुका के बैठा होएगा परेशानी इंसान दा मुकद्दर बनी होएगी ओ ते डरदा होएगा घबरांदा होएगा टेंशन विच होएगा आखीगा अल्लाह दी तुसी ते मेरी छोटी गल नहीं छड्डी वड्डी गल नहीं छड्डी हर गल नोट की गई है हर हरकत नोट की गई है हर बुरा अमल नोट किया गया है हर चंगा अमल नोट कर दिता गया है बंदे दियां एक एक हरकतां नोट कीतियां जा रही ने उदो बंदा उते डंडी मारन की कोशिश करेगा झूठ मारन की कोशिश करेगा अल्लाह जी मैं शिरक नहीं कीता मैं नाफरमानियां नहीं कीतियां उदो इहदी ज़बान नूं ताला ला दिता जाएगा। अल-यौमा नख़्तिमु अला अफ़वाहिहिम व तुकल्लिमुना अयदीहिम व तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून। उदो बोलन लगेगा जबान नो ताला लग जाएगा एदे हाथ पैर बोलन लग जाएंगे एदे पैर बोलनगे अल्लाह इन्हां पैरां दे नाल फलां जगह ते जांदा रहा अल्लाह इन्हां हत्थां दे नाल जुल्म करदा रहा इन्हां हत्थां दे नाल ज़्यादतियां करदा रहा उदो डंडियां भी बंदे दियां काम नहीं आउणगियां दुनिया अंदर धोखे देंदा रहा फटाट करदा रहा गीबतां करदा रहा मुनाफिक दे ताने देंदा रहा
فاسق دے تانے دیندہ رہا اے گل نوٹ کر کے اپنے پلے بن کے لے جاؤ جیڑا دنیا دے اندر کسے بندے نو منافق دے تانے دیندہ فاسق دے تانے دیندہ انہوں بریاں گلاں نال یاد کردہ اگر او دے اندر او حرکتاں کوئی نہیں او بندہ منافق کوئی نہیں او بندہ فاسق کوئی نہیں تے اے جیڑا بندہ کہن والا منافق بن جائے گا تے فاسق بن جائے گا زبان تو جیڑا بول بولنا ہے جیڑی حرکت کرنی ہے بندے ذرا غور کریا کر تیرے مونڈیاں تے بیٹھے ملائکہ نوٹ کر رہنے تیری ایک ایک حرکت نوٹ کی جا رہی ہے اس واسطے نیکیاں کمال ہے عمل صالح بنا لے رستے دے وچوں گزر دیاں السلام علیکم کیا کرے ان المؤمنا اذا لقی المؤمنا فسلم علیہ واخذ بیدہ فصافحہ تناظرت خطایاہما کما یتناظر ورق شجرہ دو مسلمان نے دو پیغمبر دے غلام نے زمین تے مل دینے محبت نال مل دینے پیار نال مل دینے مصافہ کر دینے اینا دے ملم دے نالے اینا دے گناہ اس طرح چڑھ جان دینے جی میں درختاں دے پتے چڑھ جان دینے نیکیاں اپنے نامہ عمال دے اندر شامل کی دیئے رستے دے وچوں جاندے ہو کو کنڈا نظر آئے کو وٹا نظر آئے دور کر دیا کرو ایک کامیابی والیاں چیزاں نے سونے پیغمبر دا فرمانے رأیت رجلا یتقلب فی الجنہ فی شجرۃ قطعها من ظہر الطریق وکانت توزم الناس سونے پیغمبر نے جنت دے اندر ایک بندے نو ویکھیا ایک انسان نو ویکھیا او جیڑا جنت دے اندر الٹ بازیاں کھان دیا انہوں اس عمل دی وجہ تو جنت وچ پہنچایا گیا انہیں ایک تکلیف دے چیز نو دور کیتا رب نو ادائے نہیں پسند آئی رب نے انہوں اپنی جنت دا مہمان بنا دیتا نیکیاں شامل کرو وَعْمَلْ مَا شِئْتَ فَإِنَّكَ مَجْزِيٌ بِهِ جزا ملے گی تیمارداریاں لوکاں دیاں کریا کرو لوکاں دے حال پوچھیا کرو خبرگیریاں کریا کرو جیڑا بندہ بیمار دی عیادت کردہ کر دے اندر جاندہ جنی دیر تک وہ دے کر دے اندر روے گا آسمان دے ملائکہ جڑن اے دے واسطے بخش دیاں دعاواں بھی کر دے ہونگے 70,000 ملائکہ دیاں دعاواں چاندے ہو جنت دے میوے کھانا چاندے ہو تے بیمار دی عیادت کریا کرو یتیمہ دا خیال کریا کرو مسکینہ نال محبتاں کریا کرو سونے پیغمبر نے فرمایا انا وکافل الیتیم فی الجنت خاکزا جیڑا یتیم دی کفالت کرنے والا ہے میرے پیغمبر نے فرمایا جی میں میریاں دو انگلاں قریب نے یتیم دی کفالت کرنے والا تے میں اللہ دا نبی دونوں جنت وچ قریب ہووانگے نیکیاں شامل کرو اپنے کھاتے دے اندر اگر کامیابیاں چاندے ہو جہنم تو نجات چاندے ہو قبر دیاں کامیابیاں چاندے ہو قیامت والے دینے عرشتہ سایہ چاندے ہو تے کامیابیاں انہا کمہ دے اندر لبنیاں نے سونے پیغمبر نے فرمایا لا تزول قدم ابن آدم یوم القیامت من امد ربہی حتی یسال عن خمسن بندہ اللہ دی عدالت وچوں اپنا قدم نہیں چک سکے گا جتنی دیر تک اللہ دے ہون والے 5 سوالاں دا بندہ جواب نہیں دے سکے گا پہلا سوال ان عمرہی فیما افناہو وان شبابہی فیما ابلاہو وان مالہی من این اکتسبہو وفیما انفقہو ومازا
عاملا فیما علما. اور نوجوانوں عمر دے بارے پوچھیا جانا ہے, جوانی دے بارے پوچھیا جانا ہے, مال دے بارے پوچھیا جانا ہے. مال کتوں کمایا تے کتے خرچ کیتا, علم جنہ ہو گیا سی علم دے مطابق عمل کیتا کہ نہیں. انہاں وچ اپنا کھاتا چنگا بنا لو, اپنی جوانی عبادت اندر لگاؤ, اپنی عمر عبادت اندر لگاؤ, اپنا مال چنگے رستے دے اندر اللہ دے رستے اندر قربان کر دے جاؤ, نیکیاں دیاں پنڈا تیار کر دے جاؤ, اپنے مسلمان پائی دے جنازے اندر شامل بھی ہو جاؤ. اے نہیں کو لین لاڈ بندہ او دے جنازے تے جامنا ہے, او بگڑیاں والا بندہ, او ایم پی اے بندہ, او ایم این اے بندہ, او مر جاندہ او دے جنازے تے دوروں دوروں لوگ ٹر کے آ جاندے نے. کوئی مدرسے دا امام فوت ہو جاندہ ہے, کوئی مدرسے دا خطیب دنیا تو چلا جاندہ ہے, او دے جنازے تے جان تو لوگی کنی قطرم دے. حالانکہ جنازے تے جان والے جیڑے مومن بندے فوت ہوندے نے, اللہ دے قیمتی بندے فوت ہوندے نے, بعض دفعہ نہیں اللہ خوشی میں جاندے نے اس مومن بندے دا جنازہ پڑھن والیاں اللہ معاف کر دیندے. اپنے کھاتے اندر نیکیاں شامل کرتے جاؤ. فکر کر عملان دا, عمل کرو نیکیاں کماؤ. فکر کرو عملان دا, نہ دل اتلامی تو دنیا دے وچ عمل نیک کمامی تو. کیتے گناہ جڑے جلدی بخشامی تو, خالی ہتھی آیا کوئی چیز نہ لیمی. آخری آواز بندیا ایک دن پینی او دفن جد کیتا تینوں سبنا پیاریاں, بک بک مٹی پائی تیرے اتے ساریاں. کئیاں ایتھے ڈیرے لائے, کئیاں ایتھے ڈیرے پائے, چنا ستاریاں. حسن دا سورج ڈبیا, حسن دا سورج ڈبیا, لاٹ نرمیاں. آخری آواز بندیا ایک دن پینیا. اور دولت دا سکہ چلے ایس جہان تے, عملان دا سکہ چلے حشر میدان چ. او جنت مقام ہو سی جو بندے رحمان دے, او نیک کام دے ٹولے جنت پھر دوست ان لیمیاں. آخری آواز بندیا ایک دن پیمیاں. میں صدقے بلال تیرے, میں صدقے بلال تیرے, صدقے ایمان دے, تیرے تے کولے آمتے مار تیرے خان دے. جوڑے دی آواز پہنچی اوپر آسمان دے, جوڑے دی آواز پہنچی اوپر آسمان دے. او جنت وچ بلال سونے جگہ پیاری لیمیاں. آخری آواز بندیا ایک دن پینیا. او آواز لگن تو پہلا اپنا نامہ اعمال نیکیاں نال بھرپور کر لو.
نافرمانیاں تو بچ جاؤ، غیبتاں تو بچ جاؤ، چگلیاں تو بچ جاؤ، گالا کڈم تو بچ جاؤ، نافرمانیاں شرک جیسیاں گلاستاں دے اندر جام تو بچ جاؤ، بغض تو بچ جاؤ، کینہ رکھم تو بچ جاؤ، حسد تو بچ جاؤ، اور اپنے کھاتے دے اندر نیکیاں شامل کرو۔ اے نیکیاں قیامت والے دن کامیابی دلام گیاں۔ فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ قیامت والے دن ایہو نیک عمل توانو رب دا دیدار کرواندے ہون گے، ایہو نیک عمل ہو دے کرسر تو توانو پانی پلاندے ہون گے، ایہو تواڈے نیک عمال توانو قیامت والے دن اٹھ دے پرندے آتے جناب اٹھ دے گھوڑے آتے سیراں کرواندے ہون گے، ایہو تواڈے نیکیاں دے عمال جڑے نے سونے چاندی دے برتناں دے اندر توانو پانی پلاندے ہون گے، ایہو تواڈے نیکیاں دے عمال سونے پیغمبر تواڈیاں باواں پکڑ کر کے توانو جنت دا مہمان بنا دے ہون گے، ایہو تواڈے نیکیاں دے عمال کل قیامت والے دن عرش دا سایہ تواڈے اُتے سائے بان بندا نظر آئے گا، ایہو تواڈے نیکیاں دے عمال سونے پیغمبر دے جھنڈے دے نیتے توانو جگہ بھی عطا کر دے ہون گے۔ نیکیاں کمام دے جاؤ، عمل صالح بنام دے جاؤ۔ اللہ آج دی حاضری میری تے تواڈی قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔